تے رحمت دا اظہار کیتے ایک بیمار تھے ان دا ابا بھی آ گئے ان دا چاچا بھی آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو آئیں آکھنے ساڈا بالی میں وکدا غلام بڑھ کے تھاری خدمت میں جائیں جو قیمت منگ دیو ساڈے ون واسطے تیار ہیں ساڈا بچہ ساکو ولا دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے ایک اختیار میں زید کو دینا اگر چاہتی کہ سارے کٹھے جلسی اگر چاہتی کہ میرے کولو راسی میں اندر کے زور نہیں کرے گا حضور صلی اللہ علیہ وسلم نے سیدنا زید بن حارثہ کو سجے فرمانے زید اے تیرا ابا ہے اے تیرا چاچا ہے جب جان دے انہیں کہ دیار میں جانتا فرمانے تیرے گھنڑ آئے بیٹھن تکوں اختیار ہے تیرے ہوتے کوئی جبر کہنی زور کہنی جیویں تیرا دل آکھی انہیں میں کٹھے لگا ون اگر تیرا دل آکھی کہیں رہے ون حضرت زید بن حارثہ نے فرمایا یا رسول اللہ میں 1000 ابا 1000 چاچا تھارے نا تے قربان کرن واسطے تیار ہاں میں اپنے ابے کو چھوڑ سکدا چاچے کو چھوڑ سکدا وطن کو اماں کو چھوڑ سکدا تھا کو نہیں چھوڑ سکدا میں تھانے کو رہنا چاہتا کہ اللہ تعالیٰ نے اس زید دی شان اتنا بلند کی تھی جو حضور دی غلامی اختیار کی تھی قرآن مجید وچ اللہ نے زید دا نام ذکر کر دیتے 1,24,000 صحابین سارے صحابی جو حضرت زید دا نام قرآن وچ موجود ہے اللہ تعالیٰ نے قرآن وچ زید دا نام ذکر کیتے قیامت تک لوگ زید دے نام کو پڑھ دے رہے ہوئے سن نہیں دے اعمال نامے وچ نیکیاں لکھی جا رہے ہوئے سن عزیزہ دوستا حضور صلی اللہ علیہ وسلم دیا جہاں آدمی غلامی اختیار کریں گے اللہ تعالیٰ ان کی دنیا میں سرخرو کریں گے آخرت میں جنودا مقام بلند کریں گے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جس وقت ولادت تھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دے وقت آپ دی والدہ فرمائیے میں دے دیاں جو مکے دے پتھر چمک دے پین درمیان جو پردے ہٹ وینن شام دے محلات دے دی بیٹھیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جنہ تشریف آوری تھیے دنیا تے تشریف گھنن رات دا آخری پہر ہے یعنی رات دا اندھیرا ویندا پے دہندا سوجلان دا پے ادو کائنات دی روشنی آندی پیے دے دی پیے جو مکے دے اٹھ دے ڈاچیاں عربی بولے جا کھڑن بکریاں بھی عربی بولے جا کھڑن بت کعبے وچ بت جرے لاتھن ترٹ ترٹ کے ڈھاندے پین بتیں کو تروڑن والا کوئی نظر نہیں آتا کہ آپ دا دادا دے دے کے کعبہ بی بی آمنہ دے گھر دو جھک کے نبی پاک کو سلام کیا کریں گے کعبے دے وچ آواز آندی پئی جا الماہی او آگے جرا کفر تے شرک کو مٹا دیتی حضور صلی اللہ علیہ وسلم تشریف فرماتے ہیں آپ بھی تشریف آوری دے نال دنیا کو کفر مٹ گئے شرک مٹ گئے کعبہ بھی ہاں پیا لیکن حضور کو پہلے کعبہ بھی ہاں پیا شرک بھی ہاں پیا صفا مروہ بھی ہے شرک بھی ہاں مزدلفہ بھی ہاں شرک بھی ہاں طواف بھی جیدائی شرک بھی ہاں عرفات بھی ہے شرک بھی ہاں حضور تشریف فرماتے ہیں کہ شرک کو مٹائے پتہ لگا حضور دی آمد دے نال ساکو توحید ملیے حضور دی آمد دے نال ساکو قرآن ملے جو قرآن فرمائے دے قد جاکم من اللہ نور و کتاب مبین بیجاد فرمانے یا ایوہ الناس قد جاکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا او لوگوں اساں تھوڑے طرف بھیجے برہان کو دلیل کو کہ قرآن کو بھی اندھے نال نازل کیتے تھے پتہ لگا جو قرآن آئے تھے حضور دے صدقے
کعبہ دے اندر طواف تے تے حضور دے صدقے حضور صلی اللہ علیہ وسلم دی ولادت دے وقت ترائے عورتاں ساری نبی پاک دی والدہ دے کولو بیٹھن ایک سارے نبی دی سکی بوا ہے جہاں نام بی صفیہ ہے بھی حضرت عبد الرحمن بن عوف دی اماں ہے جہاں نام بی شفا ہے تیجی حضرت عثمان بن ابی العاص دی اماں ہے جہاں نام حضرت فاطمہ ہے جہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 40 سال دے بعد نبوت دا اعلان کیتے تے اے تریے زندہ ہن اللہ تعالیٰ نے حضور دی خدمت دا سلائی نے کو دیتے جو انہیں کلمہ پڑھ گی دے رو دے رہاون والا اجڑے واساون والا رو دے رہاون والا اجڑے واساون والا دشمن جو آوے در تے چادر ویچھاون والا دشمن جو آوے در تے چادر ویچھاون والا اے سونے دی مہربانی آیا ہے آمنہ دا پاک جانی آیا ہے آمنہ دا پاک جانی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف فرمات ہیں ایویں نالین مبارک لہاون دا ارادہ کیتے نے عرش کولو آواز اندیے سونا محبوب آئے کیا کرے نہیں عرض کرن الہ العالمین تو موسیٰ علیہ السلام کو کوہ طور دے سڑے نہیں حکم دے نہیں فخلا نالیک انکا بالواد المقدس طوا اے موسیٰ کوہ طور سے آیا کھڑی پاک وادی تھا اپنے نالین لہا ایتا میں عرش مولا تے آیا کھڑا غیبی تو آواز اندی ہے میرا محبوب او کلیمے حبیبی او ہو رہے تو ہو رہی اپنی نالین دے نالا پیا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا کے تشریف فرماتے ہیں اس دنیا کو لو اندھیرا ختم تھے نور رسالت دا نور چمکے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے نال لوگوں کو دین ملے انسانیت ملی قرآن ملے حضور صلی اللہ علیہ وسلم دی صفت بیان کیجئے قرآن نے حضور کے چہرے دی قسم قرآن چاہتی ہے حضور کے دھلتے دی قسم قرآن چاہتی ہے مولانا جامی فرمائن اگر نام محمد رانی آورد شفیع آدم نہ آدم یافت توبہ نہ نو ادغرق نجینا اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام ساڈا ڈاڈا آدم نہ گھنے ہا مجھے توبہ قبول نہ تھی ویا آدم دی توبہ قبول تھئیے تے حضور دے نام دے صدقے اس طرح تے جس وقت نوح علیہ السلام دا بیڑا طوفان دے وچ پھر دعوت آئی اگر نوح علیہ السلام سارے نبی دا نام نہ گھنیا تے ان کو بھی طوفان کو نجات نہ ملیا صفت جیدی خدا کیتی ہے شاہد خود کلام اللہ صفت جیدی خدا کیتی ہے شاہد خود کلام اللہ رضا عیدی رضا رب دی بشارت دیکھ وجہ اللہ رضا عیدی رضا رب دی بشارت دیکھ وجہ اللہ امت سائیدی بناو چا کرے ارزیاں کلیم اللہ امت سائیدی بناو چا کرے ارزیاں کلیم اللہ کتا ہر ہک عدل وچ ہا کتا ہر ہک عدل وچ ہا ایو اقرار مدنی دا خدایا کر کرم جلدی دکھا دیدار مدنی دا امام مجنون مدینہ بڑا لگدار مدنی دا اللہ تعالیٰ نے قرآن مجید فرمائے میں اپنا محبوب بھیجنی من انفسہم جرا ہے انہیں انسانے دے وچوں میرا محبوب جننے وچوں نہیں فرشتے وچوں نہیں کوئی بھی مخلوق وچوں نہیں بلکہ انسانے دے وچوں ہے انسان کو عزت ملی ہے جو حضور انسانیت تشریف فرماتا ہے لباس بشری تشریف فرماتا ہے
ایک ایسا انسان ہے اندہ چہرہ انسان دائے مگر حسن رحمان دائے، اندی اکھ انسان دیے مگر نور رحمان دائے، اندی زبان انسان دیے مگر کلام رحمان دائے، اندے ہاتھ انسان دین مگر طاقت رحمان دیے، اندے پیر انسان دین مگر بوسے رحمان دار چلیندہ کھڑے، کوئی انسان اندے برابر نہیں ہو سکتا، ہے تا انسان لیکن کوئی انسان اندے برابر نہیں ہو سکتا، کیونکہ انسان دے پسینے وچوں بدبو ہے، محمد دے پسینے وچوں مشک تے انبر دی خوشبو ہے، انسان سمے وضو ترٹوے دے نبی دی نظر وضو نہیں تروڑ سکتی، حضور صلی اللہ علیہ وسلم دا سایہ کوئی نہیں، کیونکہ سایہ جسم کو زیادہ لطیف ہوئے، حضور دے ذات کو کوئی لطیف ہوئے ہاتھی اللہ سایہ بناوے ہا، اجڑی ہوئی دنیا کو وسانے دا محمد ہے، اجڑی ہوئی دنیا کو وسانے دا محمد ہے، در آیا کو رب نال ملانے دا محمد ہے، اللہ دے نبی پاک دی کیا خوب ادا ہے، دشمن جو پتھر مارن دعا دے دا محمد ہے، او پتھراں تو ملواوے حیوانہ کو چھڑاوے، پتھراں تو ملواوے حیوانہ کو چھڑاوے، کر نظر بھی مردیاں کو جیوا دے دا محمد ہے، کر نظر بھی مردیاں کو جیوا دے دا محمد ہے، در آیا کو رب نال ملا دے دا محمد ہے، حضور صلی اللہ علیہ وسلم دی آمد کولو پہلے یہود مدینے وچ رہن والے یہودی حضور دی نا دے صدقے فتح منگدے ہن، جداں کوئی دشمن انہیں دے نال مقابلہ کریا، دشمن انہیں دے نال جنگ کریا، جواب انسا کو آخر و زمان نبی دا صدقہ اللہ سیائی دشمن تے فتح دے، انہیں کو فتح مل وینی ہے، او کامیاب تھی وینیان حضور دے نام گھن کے، حضور دی آمد کلو پہلے وَإِن كَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ، اللہ تعالیٰ نے فرمائے اے اہل کتاب جدا میرا نبی دنیا تے نہ آیا ہے تساں اوندا نا گھن کے دشمنے دے فتح دے دوئی مت دے حالے ہم آ گئے، ہم دا انکار کی کھڑے ہوندا کلمہ نہیں پڑھتے، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اللہ تعالیٰ نے فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اساں تھوڑے ذکر کو بلند کیتے، تھوڑی شان کو بلند کیتے، تھوڑے نام کو بلند کیتے، اگر تھوڑا نا آسمان چوسی، اگر اللہ دا نا پہلے آسمان چوسی تے حضور دا نا بھی اندے نال ہوسی، اگر زمین پہلے خدا دا نا ہوسی بعد محمد مصطفیٰ دا نا ہوسی، اگر مشرق پہلے خدا دا نا ہوسی بعد محمد مصطفیٰ دا نا ہوسی، اگر مغرب شمال جنوب جت بھی پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر تورات زبور انجیل پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر قرآن پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر کلمے وچ پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر اذان پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر تکبیر پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، اگر نماز پہلے خدا دنا ہوسی بعد محمد مصطفیٰ دنا ہوسی، حتیٰ کہ زمین دے ذرے ذرے دوتے ہیں، درخت دے پتے پتے دوتے ہیں، جتا خدا دے ذکر دے بغیر کوئی چارہ کوئی نہیں، اتا محمد مصطفیٰ دے ذکر دے بغیر کوئی چارہ کوئی، کیونکہ خدا دے بعد خدائی دا تصور غلط ہے، محمد دے بعد مصطفیٰ دا تصور غلط ہے، خدا اپنی خدائی وچ بے مثال ہے کہ محمد اپنی مصطفیٰ وچ بے مثال ہے، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اللہ تعالیٰ نے تمام خزانے جا چابیاں عطا فرمائیں، جیڑی دعا منگنا جیڑی اللہ تعالیٰ کو لوئی ہاتھ چاون دی دے رہی او فوراً حاضر تھی ونی، حضرت قتادہ دی آنکھ نکل کے باہر آ پئیے، دشمن نے تیر مارے، حضرت قتادہ حضور دی خدمت میں گئن عرض کرن یا رسول اللہ میں غلام تھوڑا ہاں، دشمن تیر مارے تو اکھ باہر آ گئی، میں اکھ منگنا میں کو اکھ میری ولا دیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے
آنکھ منگ دیں یا بہشت منگ دیں صبر کر تک بہشت میں دیساں صحابی عرض کرنے یا رسول اللہ آنکھ میرے مطلب دے نال دیو چا میرے عرض دے نال دیو چا بہشت اپنی مرضی دے نال دیو چا حضور نے کی میں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اپنا لعاب مبارک جو لائے اجا لعاب حضور دا حضرت قطادہ فرمائن حضور دا لعاب اجا آیا کوئی نہیں آکھتے ہیں پہلے دید میری ٹھیک تھی یہ یعنی اتنا حضور کو اللہ تعالیٰ نے طاقت عطا فرمائی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت میں حضرت ابو ہریرہ عرض کرنے یا رسول اللہ میں تھوڑا غلام ہاں کلمہ پڑھدا میری اماں کلمہ نہیں پڑھدی اگر ان کو آکھاں چا حضور تے کلمہ پڑھ کے ناراض تھی ویندی مہربانی فرماؤ دعا فرماؤ میری اماں کو اللہ تعالیٰ اسلام دی دولت نصیب کرے مسلمان تھی ونی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی اللہم اہد ام ابی ہریرہ اے اللہ ابو ہریرہ دی والدہ کو ہدایت عطا فرما ابو ہریرہ ایویں درک داویں دے پھر جتی کہیں سر تے کپڑا کہیں مدینے دی گلی وچ درک داویں دے کہیں ایک آدمی نہیں ہے کنڈ تے ہاتھ رکھیا کہ ابو ہریرہ خیر تھے رو داویں نہیں درک داویں نہیں کیا گال ہے حضرت ابو ہریرہ فرمایا میں اے دیکھن چاہندا ہاں جو میں پہلے وینا یا سونے دی دعا پہلے ویندی ہے جدا حضور صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائیے ابو ہریرہ میں درک کے گھر دو پہنچے دروازہ کھڑکیں دے دروازہ جس وقت والدہ کھلیں دیے پہلے کلمہ پڑھ لیں دیا دیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ حضرت ابو ہریرہ فرمایا میں بعد پہنچا حضور دی دعا پہلے پہنچ لیے میری اماں پہلے کلمہ پڑھتی کھڑی گئی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم بہت بڑے اخلاق والے جن اخلاق دا ذکر حضرت عیسیٰ علیہ السلام فرمے دیکھن ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد حضرت عیسیٰ علیہ السلام خوشخبری دینے کھڑن اپنی قوم کو فرمائن او قوم والے ہو میرے بعد ایک نبی آون والا ہے جہاں دا نام احمد ہوسی قوم نے آکے عیسیٰ علیہ السلام ساکو نبی دا نام دسیوں دا صفتاں بھی دسا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمائے او نبی جندے نالین چمڑے دی ہوسی سر تے امامہ بدے سی تلے ٹوپی ہوسی چولا پیسی چادر بدے سی اندے پسینے کولو خشبو ہوسی جری گلی وچوں لنگ ویسی گلی وچوں خشبو ہوسی او نبی اندہ سایہ کوئی نہ ہوسی 63 سال دے وچ کدہیں مکھی اندے جسم تے نہ باسی مچھر اندے جسم تے نہ باسی اندے ابے دا نام عبداللہ ہوسی اندی اماں دا نام آمنہ ہوسی اور بڑے اخلاق والا ہوسی بڑھڑے غریب چھوٹے بال اگر اندہ دامن پکڑ گھنسن کبڑی سی کوئی نہ آکسی دساؤ میں حاضر ہاں بڑے اخلاق والا ہوسی جس وقت حضرت عیسیٰ علیہ السلام نے قوم کو حضور جن صفتاں بیان کی تن سے قوم اٹھی کھڑی آکے نے آ محمدہ ساکو جلوہ دکھا محمدہ خلق محمد عربی سید خلق خدا کو اسا چھوڑیا سائی دے دیتا شجراں کیتی پتھرا تو کلمہ پڑھا چھوڑیا ایک عورت نال نبی دے چڑھاں دی رستے تے آ کے کنڈے وچھاں دی ایک دن آئی والی خدائی پوچھیا او مائی کنڈے وچھاون والی نہ آئی کیڑی لچاری رہا چھوڑیا خلق محمد ایک صحابی نے آ کے حال سنایا امر کو بیماری ہے سخت ستایا فرمایا لجدارے جے کر بیمارے میں پوچھن تیارے دیکھن سہتیو کلمہ پڑسی دشمن دا دل پھڑ کا چھوڑیا خلق محمد عربی سید خلق خدا کو اسا چھوڑیا تائی دے دیتا شجرا کیتی پترا تو کلمہ پڑھا چھوڑیا دعا ہے کہ اللہ تعالیٰ ایک چند کلمات اپنی بارگاہ قبول منظور فرماوے جنہیں اے محفل قائم کی تھی اللہ تعالیٰ انہیں گھر طرف کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی طرف کو خصوصی رحمت نازل فرماوے آخر دعوانا الحمدللہ رب العالمین سب حضرات مل کے درود شریف پڑھو
الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله اے محفل پاک میلاد دیے جے جشن منائے ان دی خیر ہوئے سونے دے ذکر اذکار اندر جے جو کچھ لے ان دی خیر ہوئے میرے پاک نبی دی شادی دا جے حال سجائے ان دی خیر ہوئے نجم دلچسپ قسمت سارے دی درود شریف پر سارے اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد کما تحب و ترضی لہ آیا نبی سونا قرآن آیا نبی سونا قرآن آیا شب بارات رمضان آیا مدنی دے رات سوار دی اج آمد مدین وال یار دی آیا محمد دے قرآن آیا محمد دے قرآن آیا شب بارات رمضان آیا مدنی دے رات سوار دی اج آمد مدین وال یار دی جائیں گھر دے وچ ہووے مدنی دی شادی جائیں گھر دے وچ ہووے مدنی دی شادی برکت نیاں دی ہوندی دیا دی برکت نیاں دی ہوندی دیا دی برکت اتنی نہ انت نہ شمار دی اج آمد مدین وال یار دی آیا محمد دے قرآن آیا محمد دے قرآن آیا شب بارات رمضان آیا مدنی تے رات سوار دی اج آمد مدین وال یار دی حوا دے مریم بندایا آمن حوا دے مریم بندایا آمن صلی علی دیا ویلا پاون صلی علی دیا ویلا پاون ڈٹھا آسیات جندڑی بیوار دی اج آمد مدین وال یار دی آیا محمد دے قرآن آیا محمد دے قرآن آیا شب بارات رمضان آیا مدنی دے رات سوار دی اج آمد مدین وال یار دی حافظ دے مدنی سی کرم کماوے اپنا سب روزہ سی دکھاوے تانگ رات نی شوق دیدار دی اج آمد مدین وال یار دی آیا محمد دے قرآن آیا محمد دے قرآن آیا شب بارات رمضان آیا مدنی دے رات سوار دی اج آمد مدین وال یار دی اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا مولانا محمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وقال عليه الصلاة والسلام أول ما خلق الله نوري وقال عليه الصلاة والسلام كنت نبيا وآدم بين الماء والطين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر رحمت ذوق شوق مدد صلی اللہ سیدنا مولانا محمد وعلى آله میرے عزیز و دوست و واجب و احترام ملک اللہ تبارک و تعالی جل شان اللہ کے پاک مقدس کلام کو سنائے لقد جاءكم رسول من انفسكم تہاڈے وچ میرا ایک پیغمبر ہے تہاڈے کولو عزیز علیہ ما عنتم تہاڈی تکلیف کو شاہ گزر دیے ناگوار گزر دیے تھوڑا تکلیف ہے بھینا پریشانی دا باعث حریص علیکم تہاڈے تے بڑا حریص ہے او چاہندے میری امت ساری ساری جنتی بالمومنین رؤوف الرحیم مومنین اپنے صحابہ اپنے مذہب بڑا مہربان ہے بڑا شفیق ہے رؤوف بھی ہے مہربان بھی ہے رحیم میرے عزیزوں میرے پیارے دوستو تساں اللہ دے محبوب کی تعریف سارے نوجوان عالم دین کی تھوڑا نا شریعت دی اتباع دے بارے فقیر تھا چاہیے تھا خدمت پیش کرے اللہ تبارک و تعالی جل شان و منوار قرآن پاک فرمائے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتهوا جڑا میرا پیغمبر تو کو عطا فرماوے کو قبول کرو مضبوط کرو وما نهاکم عنہ فانتهوا جی تو میرا نبی منع فرماوے رک ونجو اللہ تا محبوب فرمے دے میرے امتیوں نماز فرض ہے مرد یا عورت سب تے نماز فرض ہے فرمایا صلاۃ عماد الدین نماز دین دا ستون ہے فرمایا بین العبد والکفر کرے ترک الصلاۃ کافر مسلمان دے درمیان جرا فرق اور نماز ہے نماز تو مسلمان ہے نماز کہنے کو فرمایا من فاتت الصلاۃ فقد وتر اہلہ و مالہ ایک نماز قضا کر بیٹھے اتنا نقصان جنہوں بندے دے نقصان کے نہ گھر بچے نہ اولاد بچے نہ کوئی بچے اتنا نقصان چاہیے بیٹھے ایک نماز قضا کر آپ نے فرمائے روزہ رکھو اللہ کے محبوب حکم ہے جو زمین پیداواری ہے ان کا عشر دو بارانی زمین ہے ڈاواں حصہ سندھ کی زمین ہے 20واں حصہ یہ غریبیں دا حق ہے یہ نہ ہوئے میرا امتیا قیامت تیری مہار کوئی غریب تیرا دامن پکڑے تیرا گریبان پکڑے میرا حق ہے دا نہ میں غریب آمی ہم سایہ ہم پڑوسی ہم تو بات آپ نے فرمایا فآت ذا القربى حقہ والمسکین وابن السبیل میرے امتیوں میرا رشتہ دار ہے
ان کے بعد مسکین ان کے بعد رہا میں مسافر ہے ان کا حق کے اپنی زکات بچو اپنے عشر بچو فطر بچو ان کا حقوق ادا کے اندر اللہ تبارک و تعالی جل شانہ قرآن پاک میں فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه میرا بندہ میری عبادت کر وما خلقت الجن والانس الا ليعبدون انسان اور جن میں پیدا عبادت واسطے کرے اس کے بعد فرمایا بالوالدین احسانا پھر ماتے احسان کر کیویں احسان کروں تو میں اما یبلغن عندك الكبر یہ تیرے پیو ماں بڑھے تھی گن احدہما کلاہما ایک بڑھا تھے دو ہیں والدین زندہ ہیں بڑھے یہ ہے کہ زندہ ہے فلا تقل لهما اف پیما جے سامنے ہوں دل بھی استعمال نہ کریں پیما سڈے پیما توجہ کرے اکل بیک حاضر افضل نہیں بننا ولا تنهرهما جھڑک نال سخت نال پیما دے سامنے نہیں آنا ہونا وقل لهما قولا کریما سن رب احسان دی خود تفسیر خود قرآن پہ تفسیر کہتے پیما دے سامنے این گزارنا گفتگو کر کریم نرمی پیار شفقت نال الفاظ کریم سمجھ دو کریم تے سخی کا فرق ہے علماء فرماتے ہیں کریم ہو آپ نہیں کہتا مخلوق کو کرے سخی ہو آپ ہی کہتے مخلوق کو کرے مالک نے فرمایا وقل لهما قولا کریما آپ تکلیف کو تکلیف پہ بنے مگر پیوما داخل وغفر لهما جناح الذل بازو جھکا دے پیما جگو جھکون شفقت دے نال محبت مالک خالق نے بات نہیں کی تھی میں پر رب ارحمہما میں رب دے سامنے اپنے پیما واسطے نماز دے سحر دے ٹائم عبادت دے ٹائم اپنے پیما واسطے دعا ہوئی میں پر رب ارحمہما کما ربیانی صغیرا جو بچپن انہیں میں کو پالے میرا خالق مالک کا انہیں میری پرورش کی تھی میرا رب انہیں کئی قسم نہ کنڈا نہ لگے تکلیف نہ ہوئے کہ محتاج نہ ان کے بعد فرمایا فآتنا القربان لہو غریب حق دو پہلے رشتہ دارن تو غریب انہیں حق ادا کرو خیال کرو تیرا کوئی رشتہ دار بھوکا نہ اپنے خیرات صدقات اپنے شر پہلے پیمائی میں وہ فرد میں پیچھے رشتہ دار پیچھے مسکین غریب ان کے بعد کوئی راہ میں دا مسافر آگے گدا نہیں ان کے کوئی مشکل نہیں اسی بات آگئی ہے پیسے ختم دی گئے پر سفر دے بنے ان کا بھی خیال ولا تبذر تبذیرا فضول خرچہ نہ کیتا کر میرا بندہ رب کیا فضول خرچی بے جا خرچ نکما فضول کی طرح خرچ کریں گے